بے شک بٹ برادری دی اے، لیکن رحمانیہ دے اتے اتنا ایہہ یقین اے اور رحمانی نیوز دے پروگراماں دے وچ تسیں خبراں رحمانی نیوز تے رحمانی نیوز HD دے پروگراماں چ خبراں سندے او، پورے ورلڈ دے وچ جدوں آندیاں نیں کہ تسیں ویکھ رہے او رحمانی نیوز تے میں آں فوزیہ بٹ، پورے ورلڈ دے وچ جیہڑے رحمانیاں دے دل جیہڑے نیں اودوں دھڑکدے نیں۔ کیوں میڈم، دھڑکدے نیں نا؟ اللہ تہانوں خوش رکھے۔ تے ساڈا مان نیں، میڈم فوزیہ رحمانی ویلفیئر ٹرسٹ دے بارے گل کرن گے کہ رحمانی ویلفیئر ٹرسٹ نوں تساں کیویں دا پایا، ایہہ کس طرح دی تنظیم؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسیں ویکھ رہے او رحمانی نیوز تے میں واں فوزیہ بٹ۔ کیونکہ میری ایہی پہچان بنی اے اور ایس پہچان نے مینوں پاکستان چ نہیں بلکہ پوری ایشیا دے وچ مشہور کیتا اور میں رحمانی ویلفیئر ٹرسٹ دا بہت زیادہ شکریہ ادا کرنی آں کہ جنہے مینوں اس قابل بنایا کہ مینوں لوک جانن لگے، پہچانن لگے۔ اور میں رحمانی ویلفیئر ٹرسٹ جدوں جوائن کیتی تے میں صرف ایہناں لوکاں نوں ویکھیا کہ ایہہ لوکاں واسطے کم کردے نیں۔ میں ایہناں نوں ویکھیا کہ ایہہ صرف اپنی ذات تے پاک نوں سامنے نہیں رکھدے، بلکہ جیہڑا وی ایہناں دے دروازے تے آ جاندا اے، اوہنوں ہی پچھدے نیں، اگر مدد دی ضرورت اے تے اسیں حاضر آں۔ ایہناں دا کم جیہڑا وے ذات نوں، پاک نوں پچھے ہٹ کے ایہہ لوک اگے ہو کے کم کردے نیں۔ ایہناں لوکاں دے وچ ایہہ جذبہ ویکھیا کہ ایہہ صرف ویکھدے نیں کہ ساڈے دروازے دے اتے صرف اک انسان دے روپ دے وچ اک بندہ آ گیا وے تے اوہدے واسطے دل و جان دے نال حاضر ہو جاندے نیں تے میرا دل کیتا کہ میں وی اس ٹرسٹ دا حصہ بن جاواں۔ اج میں جس مقام تے کھڑی آں، میں فخر دے نال ایہہ کہہ سکدی آں کہ ایہہ سب کچھ رحمانی برادری اور رحمانی ویلفیئر دی وجہ توں میں ایتھے کھڑی آں، جنہاں نے میری پہچان بنائی، جنہاں نے مینوں کم کرن دا طریقہ سکھایا، جنہاں نے مینوں سکھایا کہ ویلفیئر ہوندی کی اے، لوکاں واسطے کم کنج جائیدا اے۔ میں بہت زیادہ ٹائم نہیں لاں گی، صرف اینا ہی کہنا چاہواں گی کہ ایہناں نے واقعی ہی ذات پات نوں کچھ نہیں سمجھیا۔ تھوڑے دن پہلے ایہناں نے مشیناں دی ارینجمنٹ کیتی اور اشرف ٹاؤن دے وچ میرے ہمسائے سن جیہڑے دوواں لتاں توں معذور سن، اوہناں نوں ایہناں نے اک دستکاری سکول وی کھول کے دتا۔ اور اج وی ایہناں نے لیڈیز نوں بلایا وے جنہاں نوں ایہہ مشیناں دین گے تاکہ اوہ عورتاں اپنی عزت دے نال اپنے گھر دے وچ بہہ کے روزگار کما سکن۔ گلاں تے بہت ساریاں کرن والیاں نیں، اگر باہر مہمان نہ آئے ہوندے تے میں تہاڈے نال بہت زیادہ گلاں کردی۔ بس اج اینا ہی، فیر کدی زندگی رہی، موقع ملیا تے انشاءاللہ تعالیٰ بہت زیادہ گلاں کراں گے۔ رحمانی ویلفیئر ٹرسٹ دا، اصغر پہلوان دا تے طارق رحمانی صاحب دا، اس توں بعد ساڈے سیف اللہ ضیاء صاحب، جنہاں نے مینوں سکھن واسطے بہت کچھ دتا، میں اوہناں سب دا شکریہ ادا کراں گی اور کہواں گی کہ میری طرفوں ایہناں نوں سلوٹ اے، جنہاں نے میرے دل دے وچ گلاں اجاگر کیتیاں، جذبے اجاگر کیتے اور اج میں اس مقام تے کھڑی آں۔ تہاڈے سب دا بہت شکریہ۔